کاکا، میری گل سن لا۔ اوئے منڈیا۔ ہاں ابا۔ جدوں دا توں میرے گھر جمیا نا، میری ہلے تک فصل ای کوئی چنگی نہیں ہوئی۔ آ دیکھ تاں سہی ایتکی۔ ایتکی کی دیکھاں، کی دیکھاں میں؟ ابا، مینوں ایہہ تاں دس، ہاں۔ ایہہ کنک کدوں کو ہو جانی اے؟ کی ہونی؟ کی مطلب؟ کدوں کٹنی اے؟ اوہ کٹ لواں گے جدوں پکو گی۔ تے پکنی کدوں کو آ؟ اوہ جیہڑی گھر پکی پئی، اوہ تاں کھا لا پہلے جا کے۔ چولاں مارنے، کدوں پکنی اے۔ ایہہ آ کہ ایتکی ابا ساڈی کنک ماشاءاللہ سوہنی آ ہر پاسے نا۔ میں کہندا کنک بہت سوہنی، میرا منڈا ای ماڑا آ صرف۔ میرا پت ای ماڑا آ، کنک تاں بہت سوہنی اے، ہر چیز ای بہت اچھی اے۔ ابا، پتا نہیں توں کیہدے تے گیا واں، مینوں نہیں سمجھ لگدی۔ اولاد دے مقدر ای ہوندے، ہر شے تاں سوہنی ہوندی آ۔ اولاد دے مقدر نہیں پت، ایتھے ماں پیو دے مقدر ماڑے ہوئے آ۔ اوئے، او کوئی کم کر لا، رب دا واسطہ، کوئی کم کر لا۔ صرف فصلاں دیاں تعریفاں کری جانا۔ میں نہیں کرنا، میں نہیں کرنا، میں نہیں کرنا۔ میں تہاڈے گھر جم کے پچھتاؤن ڈیا۔ نہ کر، نہ کر، نہ کر۔ اینی واری نہ کہہ، میرا دل کھٹا نہ کر پت۔ ہاں۔ تیری مہربانی اے۔ تیرا دل کھٹا نہیں ہوندا، توں ساڈا دل توڑی جانا، اوہ سمجھ ای نہیں لگدی۔ تیرا دل توڑ دتا، ایڈی توں نادرا۔ تیرا دل توڑ دتا۔ میں جوان جہان آں، میں کچھ کر بیٹھوں گا تیریاں ایداں دیاں گلاں توں۔ جہان نہیں کہہ۔ او جوان ہور ہوندے آ، او جیہڑے ماں پیو دا بھار ونڈاؤندے آ۔ توں کیہڑا جوان آ؟ اوئے توں سویرے اٹھدا، چھ پرونٹھے کھانا، اینا دہی کھانا، کھا کے تے جا کے سوں جانا فیر۔ اینا توں ساڈے تے احسان کردا، صرف اٹھ کے کھا لینا۔ نہیں، جے توں کہویں تے میں زہر کھا کے رولا مکا داں۔ ایہہ ساڈی قسمت ایڈی کتھوں تے توں زہر ای کھا لویں۔ پہلی دفعہ ہونا وا پیو دکھوں پت نے خودکشی کیتی۔ میں کہندا پہلی دفعہ نہیں ہونا، ایہہ ہر دفعہ ای ہونا۔ تیرے ورگا پت ہووے تے ایداں ای ہوندا ہوندا۔ اوئے، اوئے، نہ توں پڑھیا پت، میری گل سن، نہ توں کوئی کم سکھیا۔ او توں چاہنا کی اے، صرف اینا دس دے مینوں۔ مینوں باہر گھلا دے۔ باہر؟ باہر۔ چل باہر۔ میری فصل دے باہر چل۔ میری فصل دے باہر چل، بھج جا، بھج جا۔ باہرلے ملک بڑھیا، باہرلے ملک۔ او توں باہر دے ملک کی کریں گا جا کے؟ اوتھے کم کرنا، ایتھے نہیں کرنا۔ یار کہ اوتھے اوہناں نے کتے نہواؤنے آ تے پاکستان چ کم نہیں کرنا۔ ایتھے آپ ای نہیں نہاؤندے، میں کی کراں؟ نہاؤندے نہیں ہیگے۔ اوئے املی، اوئے املی، میری گل سن لے، تیرا ناں میرا ناں صحیح لیا کر، املی نہ کہیا کر، میں نشہ پتہ کردا واں؟ نہیں، نہیں، توں تاں باڈی بلڈر آ، توں نشہ پتہ نہیں کردا۔ تیری پریشانی دی وجہ توں میرے نین نقش، میرا آہ حال ہویا وا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ میں پیو دا غم لے کے بہہ گیا مینوں۔ پیو دا غم کی گل، پیو نوں کینسر آ؟ پیو دا غم تینوں کاہدا چڑھیا آ؟ جے اینا بولدا۔ تینوں غم اس گل دا آ تے تینوں میں کم دا کہنا واں۔ جدوں تینوں میں کم دا کہنا، اودوں تینوں غم لگدا۔ میں ای کم کراں، ساریاں دے پیو کم کردے، توں کوئی انوکھا کرن ڈیا واں؟ میرے جنے یار آ، ساریاں دے ابے کم کردے ای آ۔ اوئے آ دیکھ اوئے، او سرور دے منڈے دیکھدے آ، او سویرے کم تے جاندے آ، شام نوں اینے نا پیسے نال جیباں فل ہوئیاں ہوندیاں۔ اچھا جی، تے تھکے وی تاں اوہی پئے ہوندے آن کے۔ بلے، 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 بلے۔ اوئے، او حنیفہ دا منڈا بالا، دیکھیا کڈا محنتی بچہ اے۔ آہو۔ اوئے، سویرے سویرے ہاکری تے جاندا لاری اڈے۔ اوئے، ہاکری کردا لاری اڈے چ۔ تے یقین کر، اپنے بچے پڑھا رہیا وا۔ ٹائم سر بچیاں نوں روٹی دے رہیا آ۔ اوہدی تیویں وی ایس ٹائم خوش آ۔ اوئے ابا، اوہدے تاں نیانے روندے تاں ہاکری کردا پھردا وا۔ ہائے، اوہدے نیانے روندے آ؟ ہاں۔ تیرے سیانے روندے آ۔ او کم کر لا کوئی، رب دا واسطہ، کوئی کم کر لا۔ او چل میں تینوں بٹھاواں اوتھے، کم کر لا، کم کر لا۔ کم تے پا دے مینوں، اینی زمین وا، اینی کنک وا، دانا پانی گھر دا وا تے میں کم کر لواں۔ اوئے اینی زمین آ، ایہدے واسطے وی کم کرنا پینا پت تینوں۔ میں نہیں کرنا۔ او لوکی میرے تے تھو تھو کردے آ۔ تے کرائی جا، کی ہو گیا تینوں؟ کوئی فرق پین ڈیا؟ او میں تیرا ابا کہ والدین آں، میرے تے تھو تھو کرائی جاواں۔ لوکاں دی کیہڑی گل آ، لوکی گلاں کردے، چاہندے لوکی پیو پت لڑدے پھرن۔ ہائے ہائے، پیو پت نہ لڑن۔ او لوکی ساڈے نال لڑن۔ او لوکاں نے، تینوں پتہ ہے کی آ، آہ جیہڑی فصل دے پیسے آ، میں وعدہ کیتا لوکاں نال۔ تے جدوں کنک کٹاں گے تینوں پیسے دیواں گے۔ تے جیہڑا میرے نال کیتا اوہ تاں دے دے مینوں، میں جانا واں۔ تیرے نال تے وعدہ پت میں کوئی نہیں کیتا۔ تیرے نال میں وعدہ ایہہ ضرور کیتا سی تے میں تیرے ولدیے چ اپنا نام لکھا دوں۔ بس ایہہ تیرا میرا وعدہ ہیگا۔ میں آپ گھٹاؤن نوں پھرن ڈیا، مینوں دینا ای کہنا ککھ نہیں۔ آ جا، آ جا میرا پت۔ چنگا پیو۔ میری گل سن لے، اک شرط چ پت گھر آؤنا تے اک شرط تے اندر وڑنا۔ شرط کوئی 150 والی لائی، وڈی شرط نہیں لاؤنی۔ نہیں، شرط چھوٹی جیہی اے۔ ہاں، کی؟ چھوٹی، اندر وڑ کے تینوں ابا نہیں کہنا۔ تیری مہربانی اے۔ مینوں کہنا، "بھاجی، میں آ گیا واں، میں ہن سون لگا۔" بس۔ او چل اندر۔ موج آ ابا تیری۔ موج کاہدا؟ میں کیہڑا میلے توں آیا، موج آ میری۔ دوبارہ سانوں مارن۔ اوتھے بہہ، اوتھے بہہ، تمیز بھل گئی تینوں؟ او پیو دے سرہانے بیٹھن ڈیا۔ میں کہیا سی ایدھرلی سائیڈ تے بہہ کے تیرے موڈھے گھٹدا۔ اچھا، سرہانا ایدھر آ، ایدھر پچھے آئی دا ہوندا۔ کی پکا وا؟ پکا کی کھرا پکا۔ مار لا ٹکر اوہدے وچ۔ یار، میرا دل کرن ڈیا وا۔ جو تیرا دل کردا، اوہ میرا دل نہیں کردا۔ ابا، پوری گل سن لیا کر پہلوں۔ پوری گل سن لیا کر۔ ساڈا وی دل کردا ساڈے گھر چ وی کڑاہی آوے۔ کڑاہی؟ ہاں، کڑاہی کھان نوں دل کرن ڈیا۔ کنڈیاں والی کہ کیہڑی کڑاہی؟ کڑاہی کھان نوں دل کرن ڈیا، مٹن کڑاہی۔ اوئے، ایہہ عورتاں دے کم نیں پت گھراں دے وچ، نہ میری بیوی اے تے نہ تیری آ۔ تے فیر لے آ۔ تیری ہونی کوئی نہیں، میری مر گئی آ۔ میں دیکھے اپنے محلے چ منڈے، اوہدا ماں پیو ہے ای نہیں، ساڈا اک مریا، اک سر تے بیٹھا۔ ہاں۔ منگ دعا، ہو جاویں فارغ، ہو جاویں کلا ای، کر لئیں ایتھے، کھا لئیں کلو پپے ایتھے توں کلا ای۔ ایتھے اسیں کھیت سواہ کرنا، کتے ساڈا وی کوئی مقام ہووے ایس گھر چ، فیر ای آ۔ کھیہ تاں پت میرے سر چ پے گئی آ تینوں جم کے۔ آہ لوکی میرے تے تھو تھو کردے آ محلے۔ یار، کنا کو دکھی آں توں میرے توں، ہیں؟ میرے مگر ای پے گیا یار توں۔ تیرے گھر جم کی پیا واں میں؟ کی جم پیا توں؟ کی جم پیا توں؟ ایہہ سوچ۔ او سوہنا سنکھا واں، ونگاں چِبھاں واں، میرے انج ہتھ وا، دس مینوں، یا میری اک اکھ ہے نئیں؟ پورا واں۔ سوہنا سنکھا نہ کہہ، اوداں کہہ کہ میں منڈا واں تیرے گھر دا۔ میں ایہہ برداشت کر لواں پت، بڑی گل آ۔ آہ تیری ماسی دے منڈے دیکھے آ؟ ہیں؟ اوئے، اوئے، اوہ دیکھ باہر گئے سی پت، اوہ پاکستان آئے آ۔ سوہنے ایڈے ایڈے دھالر پا لئے اوہناں نے، ایڈے ایڈے مکان، ڈبل منزلاں کر لئیاں۔ اوہ اوہناں تے انویسٹمنٹ we ہوئی آ، اوہناں تے ماں پیو اوہناں نے پیسے لائے آ، ساڈے تے کی لگن ڈیا وا؟ انویسٹمنٹ کاہدی کر لئی اوہناں نے؟ اوہ ویزے، ایہہ اوہ سارا اوہناں نے پیسے دتے، سانوں وی دے پیسے۔ اوہ ویزے پت، پہلوں کم کردے سی، فیکٹریاں چ لگے سی منڈے۔ توں مینوں دے پیسے، میں اج کاروبار شروع کر لینا، دیکھیں وارے نیارے ہوندے۔ میں پت تینوں پیسے دے کے کھوہ چ نئیں سٹاؤنے، ایڈا نئیں میں پاگل ہویا ہالے۔ آہ میرے نال تے سارے امیر ہوئے آ، کیوں ہوئے آ؟ اوہناں دے ماں پیو نے اوہناں تے توجہ کیتی آ، انویسٹمنٹ کیتی، اوہناں تے پیسے لائے آ، اگلے کاروبار کرن لگ پئے۔ مینوں ایتھے پیلیاں چ لے کے پھری جانا توں۔ اوئے، اوئے، او تینوں پتا، او پیلیاں نوں برا کہنا؟ او پیلیاں نہ ہون پاکستان چ، او پیلیاں نال لوکی بھکھے مر جان۔ او کوئی پیسہ دے مینوں، میں کوئی کاروبار کراں، میں تیرے دن بدلاں، تیرے دن پھیراں۔ پیسہ نئیں میں تینوں دینا۔ آپے ای تینوں جے کوئی بدل ہوندے تے بدل لا، دن پھیر ہوندے تے پھیر لا۔ تے فیر مینوں کتے گھلا دے۔ کتے؟ چل جا، باہر چل جا، جا بھج جا، بھج جا۔ جا نکل جا توں۔ او باہرلے ملک دے مینوں کوئی پیسہ دے، میں ویزا لواواں اپنا، کتے میں وی کم کر کے آواں باہر، فیر میں آؤندے گھر دی تہہ بدلاں، سارے حویلی دے میں انج کر دیواں۔ اوئے ہوئے ہوئے۔ ایتھے گھوڑے کھڑے ہون، ایتھے ککڑ ہون۔ ایتھے گھوڑے کھڑے ہون، تینوں لتاں ماردے ہون، تیرا منہ وگاڑ دین لتاں مار مار کے۔ او تیری شکل ہیگی اے ایہہ جیہے کم سوچن والی؟ کدوں توں باہر جانا، کدوں توں کما کے لیاؤنا، ہیں؟ اوئے، اوئے، شرم کر لا۔ او سیانے کہندے آ، کچھ لا کے ملدا ہوندا۔ میرے تے کچھ لائیں گا تے میں تینوں کچھ دؤں گا۔ او سیانے کیہڑے آ، روٹی تے سالن تاں لاؤندا بندہ سنیا۔ تیرے اتے کی لا دئیے، دس مینوں، ہیں؟ چلو فیر ایداں ای لڑدے رہوو، بھکھے ننگے بیٹھے رہوو۔ کوئی مینوں کوئی لکھ 2 لکھ روپیہ دے، میں پتا لگے بئی واقعی وی گامے دا منڈا واں میں۔ تے وی املی، توں میرا منڈا نئیں نا ہن بننا، تے نہ بن۔ لکھ 2 لکھ والی ذہن چوں گل کڈھ دے۔ وجہ؟ ایہہ کتھے لگانے پیسے؟ کی کرنا توں؟ کیوں؟ ایہہ تیرے واسطے کماؤنا میں۔ تے میرا کچھ نئیں سوچنا؟ توں کوئی کم کیتا زندگی چ؟ توں مینوں باہر گھلا، دیکھیں میں کم دے ڈھیر لا دینے آ۔ او توں سویرے چار پرونٹھے انے دی ہک کر کے کھانا، اینا وڈا دہی کھا کے تے فیر سوں جانا۔ توں دیکھیں میں گھر دی تہہ بدل دینی آ۔ اچھا، او جیہڑیاں بسترے تہواں لائیاں، اوہ تاں بدل کے ذرا اوہنوں دھپ لوا لا۔ ہیں؟ او مینوں اپنے پت نوں کچھ دے، اوہنوں کچھ دے، اوہدا کچھ بنے۔ پت نہ کہہ، اوداں کہہ توں مینوں کچھ دے۔ او بھائی املی۔ شاہد آ جا۔ او کوئی ہیگا گھر؟ آ جا، ویہلا ای آ، آ جا۔ آ جاؤ، آ جاؤ۔ دوست وا، ہدایت نال بولی دا ہوندا۔ دوست ای آ کہ تیرا۔ تینوں ایہہ نئیں پتا لگدا ہیگا۔ اوئے آ وی باہروں آیا اگلا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام شاہد جی، شاہد۔ املی صاحب، اوس طرح ای پہلے وانگوں ای دوروں ای چمک رہیا میرا بھرا۔ السلام علیکم۔ السلام علیکم۔ بھابی آ؟ ہاں جی، شادی ہوئی۔ السلام علیکم۔ او ایدھر نوں ہو فیر۔ ایتھے آ بھرجائیے، بہہ۔ ہاں، ہوندا ای لنگوٹیا یار۔ ابا، اے نوں ہو، بھرا نوں وی بہن دے۔ بہہ جا۔ ایدھر آ جا، ایدھر آ جا۔ توں اے نوں ہو۔ اچھا، میں اے نوں ہونا۔ اے لے پت، میں اے نوں۔ سناؤ، کی حال چال آ؟ بس شکر اللہ دا۔ ہیں؟ سدھا ڈیرے تے ای آ گیا۔ او یار، ڈیرے تے کہ مینوں 2-3 دن ہو گئے، تھوڑا جیہا نال ہو جا۔ تے ایتھے تینوں میں دساں، ایہہ میرا لنگوٹیا یار آ۔ اچھا، اچھا۔ جیہدیاں تینوں میں گلاں نئیں سی دسدا ہوندا؟ ہاں جی، ہاں جی۔ اوہ جیہڑا ہنیرے چ لک جاندا ہوندا سی تے لگدا سی کہ ہنیرا ای اے۔ آہ میرا یار شاہد۔ لبھدا ای نئیں سی ہوندا ایہہ۔ صحیح۔ اسیں بچپن توں لے کے جوانی تک اکٹھے ای۔ ایہہ تاں باہر دفع ہو گیا۔ اچھا، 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 میرے پت باہر۔ تے ہور توں سنا، سب ٹھیک ٹھاک؟ میں کہندا مزے آ، شکر آ۔ طبیعتاں صحتاں ٹھیک آ تیریاں؟ ہاں، شکر اللہ دا پت، ویہلا سوں جاندا روٹی کھا کے بس۔ آ نئیں، نئیں، توں باہروں آیا پت؟ میں ساریاں نوں مل کے آیا محلے چ، صرف توں رہ گیا سی۔ شاہد، بھلا ہووے تیرا، کچھ میں کہیا یار املی نوں مل کے آنا وا، ایہنے مینوں بار بار، تہاڈا ایڈا چنگا یار اے تے تسیں اوہنوں مل کے نئیں آئے۔ لے میں تیرا، جداں توں ہتھاں دے وچ شاپر پھڑے سی، مینوں پتا سی توں میرا یار اے۔ تہاڈی تعریف ای بہت کردے سی، میں کہیا مینوں دکھاؤ تے سہی کس طرح دے۔ لے دیکھ لو بھابی، تعریف دیکھ لو، ایہنے تعریف ای کرنی اے، دین نوں تاں ککھ وی نئیں ہونا ایہدے کول۔ ساڈا ایہہ لین دین نا، جس طرح اسیں آئے آں، ایہہ ساڈا انج ای چلدا۔ مرے گل ہاسے چ نہ لنگھایا کر، بچپن وانگوں کوئی گفٹ وی لیائی دا ہوندا بھرا لئی۔ ایہنے جدوں عید والے دن گھر آنا، تے اوہ مطلب ایس طرح ای جیویں میں میں ایہنوں اٹھاؤنا، میں کہنا آ تینوں میں تلیا نان کھواواں باہروں۔ ہاں۔ عید تے وی نئیں سی پیسے ہوندے۔ لگ وی رہیا۔ او شکر اے املی، اوتھے گئے آں۔ واہ واہ۔ تے کرم ہو گیا، محنت مزدوری اوتھے کیتی اے۔ ہاں جی۔ ویاہ وی ہو گیا، ہن ایتھے میں گھر بنایا اپنا کنال دا۔ کنال دا گھر بنایا، دو گڈیاں لئیاں، اوتھے وی اپنا فارم ہاؤس آ، اوتھے وی ملازم کم کردے 12-13۔ موج لگی، اللہ تعالیٰ نے موج لوا دتی اے۔ کیا بات اے، آہ جنم ترقی کرنی۔ اوہ زندگی the time تے اوہ نا جیہڑا کڈھ کے جانا ای جانا۔ اک ٹائم آنا، سب نے جانا۔ ہاں، سب نے چل جانا۔ ٹھیک اے۔ لیکن ایہہ ہے کہ تسیں اگر چار دن چنگے کڈھ جاؤ، دوستاں یاراں نال اچھے کڈھ جاؤ، تے اوہ ودھیا۔ اسیں بھلے نہیں اینا کجھ۔ نہیں، نہیں، نہیں۔ جداں توں مینوں گھڑی لاہ کے فڑا تی آ، مینوں بھلیا ای نہیں توں۔ آ تینوں سمجھاؤنا میں، آ دیکھ۔ مینوں کجھ سمجھا لین دے۔ تیرا یار آ، دیکھ ترقی کر کے، دیکھ کی بن گیا۔ اوئے ابا، ملن آیا۔ ماشاءاللہ مکان بنا لیا آ، دو دو گڈیاں لے لئیاں، تیویں دیکھ کڈی چن ورگی دیکھدا۔ او تے شرم کر لا۔ آ دیکھ ایہنے جنہے ترقی کرنی پت۔ تینوں باہر کیہنے گھلایا؟ ابے۔ آہ دیکھ، او جنہے میں باہر گھلاؤنا وا، اوہناں دی اولاد ترقی کردی ہوندی آ۔ اوہنوں اوہدے پیو نے باہر گھلایا وا، اوہ آپ نہیں گیا، میرے وانگوں سی۔ ابے نے کہیا، بھائی، آہ دو پیلیاں وا، ایہہ تیریاں، ایہنوں ویچ لا، ایہنوں جو مرضی کر لا، باہر جانا ای، ایہنوں ویچ کے باہر ٹر جا، ایتھے بھائی کوئی بیجنا ای، ایتھے بیج لا، جو مرضی کر لا۔ ایتھے چار پیلیاں وا، ابا ایہہ گل کرن دا ناں ای نہیں لین ڈیا۔ آپاں تے دو پیلیاں ویچ کے تے بھائی باہر۔ آ ویکھ، اجے پت لگدا تاں ہے نا پیلیاں والا منہ۔ او تیرا منہ نہیں لگدا پیلیاں والا۔ ایتھے چار پیلیاں وا، توں اوہناں دا نہیں کجھ کرن ڈیا ہیگا۔ اگلے کول دو سی، اگلا دو ویچ کے چلا گیا۔ نہیں، دو اجے وی ایتھے۔ لے۔ ساری نہیں ویچی، بھاویں نہیں ویچنی چاہیدی زمین جائیداد۔ ایہہ ساری نا، اوہ ساڈی مجبوری نہ ہوندی۔ ہاں۔ کول پیسے نہ، ایہہ سی کہ بھئی پیسے نہیں ہیگے۔ پیسے نہیں ہیگے۔ پیسیاں دی لوڑ نہ پیندی تے بھائی کیہنے ویچنی سی؟ ایہہ گل، ایہہ گل۔ اوہ اک بندہ مل گیا، اوہنے کہیا ویچ دو پیلیاں تے تینوں باہر لے جانا۔ ہن بھاویں چھ پیلیاں لا لوے۔ ابے نے کہیا، بھائی توں اپنا حصہ ویچنا ویچ لا۔ ایہہ گل۔ تیرے تاں فیر وی چار بھرا وا، حصہ بندا وا، ایتھے حصے دار وی میرا کوئی نہیں ہیگا، فیر نہیں وکن ڈئیاں۔ توں کلا کلا واں۔ ایہہ توں بچپن توں میرے نال سی، توں ہن کتے اکھاں تیریاں آئیاں وا؟ کلا ای آں میں۔ ہاں، میں وی کہواں ایہدا تے بھرا ای کوئی نہیں سی، کلا ای گھروں آؤندا سی، کلا ای گھر جاندا۔ ایہہ پت میری غلطی۔ ایہہ میں جرم، ایس گل دا جرمدار میں واں۔ ہاں۔ جیہڑا کلا نا، ایہنوں ہن میں کلا ای رہن دینا وا۔ اس جرم دی معافی منگ لے، اک پیلی ویچ تے اوہنوں مینوں اوہدے نال گھلا دے۔ میں پت، میں نہیں توبہ کرنی، اس گل دی میں توبہ نہیں کرنی۔ پیلی ویچن دی کی لوڑ آ؟ ہاں۔ ایہہ تیرا یار مر گیا وا۔ ہاں۔ یار یاراں دیاں کی ہوندے آ؟ باہواں، باہواں۔ باہواں۔ پر مینوں اوہ یار ملیا، میریاں باہواں نوں فالج ہویا وا۔ ایہہ تہاڈے دوست نیں؟ ہاں جی۔ ایہناں نال کھیلدے رہے او؟ ساری زندگی ایہدے نال کڈھی۔ اچھا، ایڈی دوروں اسیں ملن وی ایہناں نوں ای آئے آں۔ اوئے آہو بھابی، کی ہویا؟ میرے منہ تے بٹن لگے آ؟ نہیں، تہاڈیاں تعریفاں بہت کر رہے سی۔ میرا لنگوٹیا یار آ۔ تعریفاں سچیاں کردا سی، اکٹھے کھیلدے رہے آں۔ ابا سندا وا، ویچ دے اک ادھی پیلی۔ یار، پیلی ویچن دی کی لوڑ آ؟ آہی آ میرا یار۔ ہاں۔ ایہنے ای سارا کجھ ساڈا ساتھ ساری زندگی دتا وا تے اگوں وی ایہنے ای دینا وا۔ اسیں ایہناں نوں ملن آئے آں۔ ہاں۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ جدوں میرے کول 1 روپیہ نہیں سی نا ہوندا، اودوں ایہہ خرچدا ہوندا سی پیسے۔ اچھا۔ تے ہن وی نہیں ہوندے، ہن وی لگدا مینوں ای خرچنے پینے۔ نہیں، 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 ہن تے آپاں سیٹ ہو گئے ہن۔ نہیں، جداں توں شیواں میرے لئی لے کے آیا، مینوں لگدا توں سیٹ ہو گیا۔ او یار، تیرے لئی بتھیرا کجھ لے کے آیا۔ 10 سال بعد آیا واں، کی دتا وا، دس؟ او ہن ملن آیا واں فیر پہلے تے تینوں۔ اوئے، حالے تاں ملن ای آیا، حالے تاں ملن آیا پت۔ ہاں۔ خیر۔ پریشان نہیں ہونا تسیں دوواں نے پیو پتراں نے۔ ہاں، دیکھ نال مینوں آ گیا وا تہاڈا پتر۔ خیر، خیر۔ چاچا جی۔ ہاں۔ آہ پت جنہاں نے دعاواں لینیاں، آہ سیانیاں توں دعاواں لین والے بچے آ۔ تسیں 2 سال پہلے جدوں عمرے تے آئے او۔ ہاں جی، ہاں جی۔ آئے سی نا؟ ہاں جی۔ اودوں ملاقات ہوئی سی تہاڈے نال۔ ہاں، میں وی کہواں میری کسے نال ملاقات ہوئی آ۔ ہاں، اودوں ہسپتال وی تسیں بیمار ہوئے سی، ہلکے جیہے بخار ہویا سی۔ ہاں۔ ساڈے سارے چیک اپ کرائے سی، ماشاءاللہ تہاڈیاں رپورٹاں بڑیاں صحیح آئیاں۔ ہاں، بالکل، میں گل سمجھ گیا۔ ہاں۔ اچھا، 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 اودوں تسیں ایہناں دا کہہ رہے سی؟ ہاں، ایہہ نیں اوہ۔ اچھا، اچھا۔ ایہناں نے وی ساڈے کم آنا وا۔ ہاں۔ ساری زندگی آندے رہے تے ہن نہیں آؤن گے؟ آہ ساڈی تاں اولاد آ پت۔ ہاں۔ اوئے اج توں میرا روح کٹا ہویا وا۔ مان جیہڑا ہوندا نا، مان، ایہہ سب توں وڈی چیز ہوندی اے۔ ہاں جی۔ لیکن اوہناں تے یقین نہیں آ رہیا مینوں۔ او نہیں، اسیں مان توڑن والے جو نہیں نا ہیگے، تاں نہیں یقین آ رہیا۔ کاکا، ایہدے تے مینوں وی یقین نہیں تے میرا پت۔ ابا، گل اوہناں نوں آپس چ کر لین دے۔ بہت زیادہ تعریف کردے نا اپنے دوست دی۔ او بھابی، میں تعریف دے قابل ہیگا تے اوہ کردا وا۔ سوہنا سنکھا وا، پڑھیا لکھیا وا، پڑھیا لکھیا وا نا؟ ہاں، تینوں تے نہیں پتا؟ اسیں تے اج ای ملے آں، ہے نا؟ ویسے ای گل کیتی اے۔ 10ویں تک میرے نال پڑھیا ایتھے۔ اچھا، اچھا، ہاں۔ اچھا۔ پڑھے لکھے نیں؟ ہاں۔ میری گل، پتر، گل سن۔ ہاں جی۔ ایہدے واسطے کوئی رشتہ رشتہ تاں دیکھ۔ ایہناں واسطے رشتہ؟ ہاں۔ تسیں کوئی ہور گل کر لو۔ کوئی ہور گل کرو نا۔ ہور کر لو جد۔ ایہناں واسطے رشتہ تے بڑا مشکل کم اے نا۔ او کوئی نہیں، جدوں میرا بھرا وا یار، فیر کیسی گل توں کر رہی ایں؟ میرے تے میرا دل رکھ لا۔ جتھے میں تینوں لے کے آیا، ایویں لے کے آیا؟ ہاں، ایویں پتہ۔ ایہہ اوہ نیں جیہڑے مان رکھن والے آ۔ ہاں۔ ایہہ منہ چوں گل کڈھنی، اوہناں نے پوری کرنی اے۔ او توں آرڈر لا، دھون کٹا دئیے۔ ہاں، آؤ وا۔ ہاں، نہیں دسو، کھانا پینا پت کی اے تسیں؟ او توں فکر نہ کر، تیرا بھرا دھون لوا دے گا، آرڈر لا توں۔ یار، توں دھون نال ایڈا برا لگنا، لوا کے تے توں دلوں ای لتھن والیاں گلاں کر رہیا۔ بہت اچھے۔ دھون لوا لئیں، آہ سویر دے منجے گھٹے تے میں اوہ نہ لوائیں۔ واہ، واہ۔ جیہڑی گل کرنی کرو نا۔ کر لینے آں۔ خیر آ بھرجائیے، کھل کے دس توں۔ نہیں، نہیں۔ کوئی نہیں، کر لینے آں۔ چنگا لگا وا۔ ہاں جی، بہت اچھے لگے، تہاڈی گل بہت اچھی لگی۔ اچھا۔ بہرحال پت، تیرے تے ساڈے رشتے داراں چ ایہدے چ ہے نا اگے رشتے وی۔ ہیگے، ہیگے۔ مینوں کہہ رہی سی کہ تسیں، مطلب جدوں املی نال پیار اینا وا، منڈا ویکھیا بھالیا وا۔ یاری دوستی توں بعد سانڈھو وی۔ ہاں۔ لے، رشتہ رشتہ کروا داں گی میں۔ ہیگا رشتہ، ہیگا۔ بھرجائیاں ہون تے ایداں دیاں۔ ہاں۔ توں نہیں ساری زندگی سوچیا، اوہنوں ہلے 4 دن تیرے نال آئی نوں ہو گئے نے، میرے بارے سوچ۔ پت، کھانا پینا کی؟ پہلی دفعہ میرے گھر آئی۔ کھانا پینا کی آ؟ نہیں، کھانا پینے دا کوئی مسئلہ۔ سیانے کہندے آ کہ اپنا مارے گا نا، چھاویں سٹے گا، دھپے نہیں سٹے گا۔ خیر ہووے تیری، توں اپنا وا، توں اپنا، توں سانوں جتھے ویاہ دیں گا، اسیں نیویں پا کے ویاہ کر لینا۔ اپنے ہی کم آؤندے آ، جے اپنیاں نے وی نہیں آنا تے فیر کی فائدہ ہے جی اپنے؟ اپنے ہی گراتے ہیں نشے من پہ بجلیاں۔ شاہ توں آرڈر لا۔ گل ایہہ آ کہ نا، ایہدے جیہڑے والد صاحب آ نا، تے دبئی چ اوہناں دا بڑا بزنس آ، کاروبار بہت سیٹ آ ماشاءاللہ۔ پکے اوتھے دے رہائشی آ۔ 200-400 ملازم فارم ہاؤس دے وچ وڈے وڈے اوہناں نے بنائے نیں اپنے، کنٹینر جاندے باہر تے گارمنٹس دا ہی ایہناں دا سارا کم۔ زیتون دے درخت وی ہونے آ۔ توں آرڈر لا یار۔ تسیں بس مونہہ چوں کڈھنا وا تے آپاں پوری وی کر دینی۔ اوکے آ، آرڈر کی، کیوں بڑھیا؟ توں جداں کہیں گا پت، تینوں پتہ مینوں ایتھے تے اینا اعتبار نہیں۔ انکل جی، فیر تہانوں نال ہی لے آئاں گے نا اسیں۔ ہاں پت۔ تہانوں نال لے آئاں گے اسیں۔ ایہناں نے نال جانا وا تے سارے معاملات ہونے آ۔ ہاں جی، ہاں جی۔ اصل ایہدے نا والد صاحب جیہڑے، سارا کچھ ہی آ۔ اچھا۔ تے منڈا منڈا تے ہے کوئی نہیں، دھیاں ہی آ دو تن۔ ہاں، ہاں۔ تے سارا کچھ ایہناں دے نام ہی ہے۔ تے اوہناں دی طبیعت نا تھوڑی جیہی خراب ہو گئی، ہاسپٹل چلے گئے۔ آہو۔ تے اوہناں دا نا اک گردہ جیہڑا نا اوہ بالکل ہی کم چھڈ گیا، فارغ ہی ہو گیا۔ ہو جاندا، ہو جاندا۔ تے کوئی نہیں، میں کہیا جی مینوں چیک کر لو، میرا خون ٹیسٹ کرایا، ساریاں کڑیاں نے، کڑیاں وچاریاں، اوہناں نے کہیا، ابا جی تسیں ساڈا مطلب لے، لوکی تاں بڑا کچھ دے دیندے آ اپنے ماں پیو نوں۔ ساریاں دا چیک کرایا تے کوئی نا اٹیچ ہی نہیں ہویا، رلیا ہی نہیں، اوہناں the system ہی نہیں رلیا۔ اوہ ڈاکٹر نے کہیا، نہیں جی، آہ وی نہیں، آہ وی نہیں۔ اوہ اتفاق نال تہاڈیاں رپورٹاں پئیاں سی۔ آہ، تے اوہ سدھیاں ہی میچ ہو گئیاں۔ فنائیت ایہہ ہوندی ہے، اللہ ولوں انج گل جڑ گئی آپس چ۔ ابے دیاں ملیاں۔ ہاں جی۔ ہاں جی۔ تے اوہناں نے مینوں کہیا جی ایہہ بندہ، میں کہیا جی میرے چاچا جی پنڈوں آئے سی۔ نا، بڑھا ساڈا ویسے ہی بڑا دلیر وا۔ ہاں جی۔ عمرہ کرن آئے سی تے ایتھے بیمار ہو گئے سی تے رپورٹاں اودوں دیاں پئیاں سی اوتھے۔ تے ویسے ہی بڑی تعریف کر رہے سی۔ تے تسیں ایہہ کہ تسیں سویرے گل پت کھان نوں کچھ میں تہاڈے پاسپورٹ بنواؤن لگا دوواں دے۔ اسیں پرسوں، اللہ خیر کیتی، اک دن چ اسیں بنوا لینے۔ پاسپورٹ دا پت، ارجنٹ بندے، ارجنٹ وی بندے۔ بن جاندے رہندے، میری گل سن۔ مطلب کھان پین جاواں۔ انج اٹیچ ہویا جیویں تہاڈا ہی ہے، جیویں تہاڈا ہی گردہ وا۔ مطلب انج لگا کہ جیویں ہاں جی، ہاں جی۔ اکو ہی خون یار، ساریاں رپورٹاں اکو جیہیاں۔ ایڈے نصیباں والے تسیں۔ جان دا ثواب۔ کھانا کی ہے پت؟ کھانا کچھ نہیں، کھانا اسیں کھانا کی ہے؟ اسیں کچھ وی نہیں کھانا پینا۔ تسیں بس میرے نال چلو، آپاں پاسپورٹ بنائیے تے ایہہ ہفتے دے وچ آپاں فلائی کرنا۔ چل بڑھیا۔ ہو گئے۔ گردہ دینا؟ ہاں جی، ہاں جی۔ ایہہ تے گردہ کتے ٹنگیا ہے؟ تے گردہ کتے قصائی دکان توں لینا ہے توں؟ یعنی کہ گردہ میرا اٹیچ ہو گیا ہن۔ منڈا سیٹ ہو جائے گا۔ اوہدی سکی دھی دا نہیں ہویا۔ نہیں، سکے جوائی دا نہیں ہویا۔ نہیں ہویا۔ جنہاں نے اوہدے بعد چوں گلو پپے کھانے آ۔ میں سارا خون دے کے اوہ ایڈی دور بیٹھے ہوئے، میرا اٹیچ ہو گیا۔ اوہ تیریاں رپورٹاں سی اوتھے، تاں ہو گیا تیرا۔ اوہ ٹھہر جا، توں ٹھہر جا، تینوں میں کہن ڈیا۔ اوہ سیٹ ہو جاؤگا میں۔ یعنی کہ توں گردہ لین آیا ہے۔ ہاں جی۔ یعنی کہ ایہنوں ملن نہیں آیا۔ نہیں، کسے ہور دا مل جاندا سی، تہانوں کہنا نہیں سی۔ میں کہیا اپنے آ۔ ابا نہیں ڈردا ایداں دے کماں توں۔ نہیں، نہیں، میں ڈر گیا واں، میں ڈر گیا۔ گردہ یعنی کہ میرا چاہیدا وا۔ ہاں جی۔ پت دا نہیں چاہیدا۔ منڈا سیٹ ہو جانا تہاڈا۔ منڈا سیٹ ہو جانا، میری قبر تے سیٹ ہونا ہے۔ پر میں میرا گردہ لینا، یعنی کہ میں مر جاواں، تیرا سوہرا بچ جاوے۔ ساری دنیا او تیرے سوہرے والی تیری سارے بچ جاوے۔ نہیں، نہیں، نہیں۔ یعنی کہ میرا گردہ لینا تسیں۔ ہن توں کی دیکھنا وا؟ تیرا میں تیری لاش دیکھنی آ۔ ابا نہیں چاہندا کہ میں سیٹ ہو جاواں۔ یار، ایہدا وس نہیں چل رہیا۔ گردہ کڈھ کے پھڑا کے کہوے، آ لے جاؤ گردہ پا لینا۔ 100 دا نوٹ آ، کڈھ کے تینوں پھڑا دیواں، پٹ کے پھڑا دیواں مولی آ۔ اوئے پہلی واری کم کہیا، میں پہلی واری کم کہیا۔ میرے یار نوں نہ نہ کریں ابا، میرے یار نوں نہ نہ کریں۔ تہانوں میں کہیا سی نا، تسیں وی کہیا سی کہ چلے جانے آں۔ او بھابی توں پریشان نہ ہو، دے گا ابا گردہ، چل اٹھ۔ او دے گا گردہ، کی گل آ؟ او گڑ دی پیسی پھڑا دیواں تینوں میں۔ او لائف بن جانی میری۔ او تیری لائف کتے برباد ہو جاوے تیری لائف۔ ایڈا سوہنا رشتہ ہو جانا اوہدا۔ ایہدا سوہنا نہ ہووے، ایہدا کوہ قاف چ کتے چڑیل نال رشتہ ہو جاوے، اوہ قبول آ۔ میں گردہ نہیں دینا تہانوں، ایہدا میں دس دیواں۔ کی ہو گیا، اک گردہ ہی ہے۔ او کیہڑا اک گردہ ہی ہے، اک گردہ ہی ہے، ایہدا سمجھدی توں، ایہہ سگریٹ منگن نہیں میرے توں۔ ایہہ گل تے میں فون تے کہہ داں تے اوہنے گردہ دے دینا سی۔ گردہ میں دینا، کیوں فون تے گل کرنی توں؟ ہاں جی۔ او توں ٹرمپ آ، تیرے میں فون تے گردہ دینا اج، اٹھ، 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 اٹھ کڑیے۔ اٹھ، اٹھ۔ اچھا، اس طرح بری گل۔ چل اٹھ، چل اپنے دوست لے کے بھج۔ بڑی غلط گل ہے ویسے۔ کیہڑی غلط گل آ؟ گردہ لین آ گیا، گردہ منگن آ گیا ایتھے۔ تے چھوٹا منڈا لبھن آ گیا۔ چل اوئے، چل جا اپنے دوستاں نوں۔ چل کاکا، بھج جا توں۔ توں نہیں رہندا ترقیاں کرن نوں، عینکاں لائیاں توں۔ او توں پت دا کچھ بناؤنا۔ کیہڑا پت اوئے؟ او پت پھڑک جوے کتے میرا پت۔ اے تہاڈے انکل۔ فیر نہ ہی سمجھیے۔ تینوں نہ اک وار 100 دفعہ نہ ہویا، بھج جا توں۔ اسیں کیہڑا موٹر سائیکل منگ لیا، گردا ای منگ لیا، کیہڑی گل آ؟ اوئے موٹر سائیکل منگدا میں تینوں دے دیندا ہس کے، ایہہ چابی پھڑاؤنا تینوں میں۔ کی سوچے گی وچاری؟ اوئے ایہنے کی سوچنا، ایہہ تاں سوچ کے آئی آ۔ اوہ میرا گردا لین واسطے آئی آ ایہہ۔ میں کہہ کے آیا کہ گردا لے کے آواں گے۔ ایہہ کہہ کے آیا؟ دس، ایہہ کہہ کے آیا؟ ایہہ تہاڈی دوواں دی صلاح آ، تینوں میں دس وڈے گھر چ ویاہ ہو جانا سی تیرا۔ کیہڑے؟ او تیرے وڈے گھر چ میں لعنت پاؤنا تیرے تے۔ او جیہڑے گردے لے لے ویاہ کردے آ۔ سالی تیری ایداں دی۔ اوہدی تے شادی نہیں ہوئی، اوہ تے اجے بچی۔ ابا، ایداں دی آ سالی اوہ۔ اوئے ایداں دی، ایہہ توں وی بھاویں سوہنی ہووے۔ چلو غصہ چھڈو۔ ہن؟ آؤ چلیے۔ غصہ کتے چھڈ دئیے؟ چھڈ دیو، گردے دا کیہڑا ایڈا رولا وا؟ نہیں، گردے دا تاں کوئی ایڈا رولا نہیں۔ دوہتریاں پوتریاں والا کر دینا تینوں میں۔ اوئے گردے منگن ڈئے کہ میرا سوٹر منگن ڈئے تسیں؟ 1 منٹ ٹھہر جاؤ، میں سامان لے کے آؤنا، 1 منٹ ٹھہرو۔ اوہ تیاری کرن گیا۔ تہاڈی میں، اوئے!